جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، پڑھتے نے بچے تھے رب دا قرآن، جامع رحمانیہ ادارہ علی شان، جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے، جامعہ دے وچ اج جلسہ پیارا ہے، دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ آئے، دوروں دوروں لوگ آئے عجبی نظارہ آئے، ہر پاسے دستی عوام ہی عوام، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان، جامع رحمانیہ ادارہ علی شان۔ توجہ کرو میں کیوں نہ کہنا جاواں، شہر کنگن پور دی عظیم درسگاہ، شہر کنگن پور دی عظیم درسگاہ، اس درسگاہ اتے راضیوں الہی، اس درسگاہ اتے راضیوں الہی۔ فضیلت الشیخ فاضل نوجوان، محبوب عوام، بہت ہی خوبصورت نعتیہ کلام پڑھنے والے بھائی حافظ سلیمان ربانی صاحب، وہ بھی الحمدللہ تشریف فرما ہیں۔ تو قاری عبدالرزاق طاہر صاحب کے خطاب سے پہلے میں نعتیہ کلام کے لیے دعوت دوں گا۔ محترم جناب بھائی محمد سلمان ربانی صاحب وہ تشریف لائیں اور خوبصورت انداز میں اشعار پیش کریں۔ محترم جناب حافظ محمد سلمان ربانی صاحب دامت برکاتہم العالیہ۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ جزاکم اللہ خیرہ۔ ماشاءاللہ اج دی عظیم الشان قرآن کانفرنس اس نو منعقد کرنے والے قابل قدر قابل احترام استاد الحفاظ ولی کامل حضرت مولانا قاری محمد صادق رحمانی صاحب حفظہ اللہ تعالی، میری دعا ہے اللہ انہاں دی محنت کاوش اپنے دربار اندر قبول فرمائے، محبت نال کہہ دو آمین۔ اور جنہاں دی دعوت الحمدللہ میں حاضر ہویاں برادر مکرم حضرت مولانا قاری خالد محمود رحمانی صاحب اور حضرت مولانا قاری ابو ذر غفاری صاحب حفظہ اللہ تعالی صدر مدرس جامعہ ہادہ، اللہ تعالیٰ انہاں دیاں محبتاں اپنے دربار اندر قبول فرمائے۔ تو حضرات میں چند جملے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے پڑھاں گا، بڑی محبت دے نال سماعت فرماؤ۔ آخر تے جامعہ دے بارے میں چند جملے انشاءاللہ پڑھاں گا، تو جدوں کوئی جملہ اچھا لگے مینوں خوش کرنے واسطے نہیں، حضرت مولانا شیخ قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف فرمانے، انہاں نوں خوش کرنے واسطے نہیں، فقط اللہ نو راضی کرنے واسطے، جنوں او دے حبیب نال پیار ہے، اللہ نو راضی کرنے واسطے، اپنے نام اعمال اندر نیکیاں دا اضافہ کروان واسطے، محبت دے نال جملہ سن کے تڑپ کے سارے کہنے سبحان اللہ، بڑی محبت نال سماعت فرماؤ۔ میں کیوں نہ کہنا جاواں کہ گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، نا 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 کنگن پور دے رہن والیاں، جامعہ رحمانی اندر آ کے جلسہ سنن والیاں، مزہ نہیں آیا، دوبارہ جملہ میں پڑھاں گا۔ جڑا جڑا سرکار دا دیوان ہے، نبی پاک دا پروان ہے، جنہیں نبی دا کلمہ پڑھے، جڑا سرکار دا مرید ہے، جنہوں اللہ نے زبان دیتی ہے، دوبارہ جملہ میں پڑھاں گا۔ محبت دے نال جملہ سن کے دوویں ہاتھ کھڑے کر کے گج کے کہنے سبحان اللہ۔ میں کیوں نہ محبت دی دعوت دیاں، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، جنت چلے کے جائے گا، جنت چلے کے جائے گا، اے پیار میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حافظ سلمان صاحب، بابا لیاقت صاحب،
ہوں بھی بول پا بابا لیاقت صاحب اللہ بابا جی لیاقت صاحب فتح محمدی دیاں محبتہ قبول فرمائے بڑی محبت نال سماعت فرماؤ مجاہد صاحب بھائی محمد اشرف مجاہد صاحب میرا ویر چونیے تو آیا ہے بڑا پیارا ساؤنڈ چل رہا ہے میں شکریہ ادا کرنے ہوں گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غاراں دے وچ جا کے غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دے لئی دعا سرکار کر دے رہے امت دے لئی دعا سرکار کر دے رہے سب نبیاں نال وکھرائے سب نبیاں نال وکھرائے اخلاق با کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا نبیاں دے بن کے آقا سردار آئے نے نبیاں دے بن کے آقا سردار آئے نے امت دے لئی رس لے کے سرکار آئے نے امت دے لئی رس لے کے سرکار آئے نے سب نبیاں نال وکھرائے حسن و جمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا بڑا پیارا جملہ پڑھ لگا کنگن پوریو میں دعا کرنا عرشاں والیا جیڑا بندہ اے جملہ سن کے دوویں ہتھ کھڑے کر کے اچھی بول کے سبحان اللہ کہہ دے وے عرشاں والیا انہوں آج رات پاک پیغمبر دا خواب اندر دیدار نصیب کر دے پتہ لگ جاندے کنوں کنوں مصطفیٰ دا چہرہ ویکھن دا شوقے توجہ کر درا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا بولے نہیں سن مدنی بولے نہیں سن مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا پھر کہہ دے سبحان اللہ جنہوں سرکار نال پیارے دوویں ہتھ کھڑے کر کے گج کے آکھو سبحان اللہ بولے نہیں سن مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا بڑا آلات نرالائے اے خیال میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا نادا آخری جملہ جنہوں صحابہ نال پیار ہوئے گا جنہوں صحابہ نال محبت ہوئے گی جملہ سن کے چپ نہیں بھوے گا محبت دے نال دوویں ہتھ کھڑے کر کے پہلے دی طرح تڑپ کے کہنے سبحان اللہ توجہ کر درا مارا تے مارا کھا کی مارا تے مارا کھا کی رب نو پکار دا حبشی بلال آقا تو جند جانوار دا حبشی بلال آقا تو جند جانوار دا جنت دے وچ ٹردا اے جنت دے وچ ٹردا اے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت چلے کے جائے گا جنت چلے کے جائے گا یہ پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا ایک بار محبت نال کہہ دیو سبحان اللہ حضرات نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم تو صاحب آپ نے سماعت فرمائی ہن میں چند جملے اپنے برادر مکرم
حضرت مولانا قاری محمد بلال محمدی صاحب حفظہ اللہ تعالی امام جامع مسجد قدس اہل حدیث الہ آباد انہاں دے حکم تے اس جامعہ دے بارے چند جملے میں بنائے نے سماعت فرما لو پھر میں اجازت چاہاں گا بڑی محبت نال سماعت فرماؤ جامع رحمانیہ ادارہ علی شان جنہوں اس جامعہ نال پیارے کہے سبحان اللہ آواز نہیں آئی محبت نال اونچی کہو سبحان اللہ جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان پڑھتے نے بچے تھے رب دا قرآن جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان توجہ کرو میں کیوں نہ کہنا جاواں جامعہ دے وچ اج جلسہ پیار آئے جامعہ دے وچ اج جلسہ پیار آئے دوروں دوروں لوگ آئے عجبی نظار آئے دوروں دوروں لوگ آئے عجبی نظار آئے ہر پاسے دستی عوام ہی عوام جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان توجہ کرو میں کیوں نہ کہنا جاواں شہر کنگن پور دی عظیم درسگاہ آئے شہر کنگن پور دی عظیم درسگاہ آئے اس درسگاہ اتے راضیوں الہے اس درسگاہ اتے راضیوں الہے شان تے آباد رکھے رب رحمان آمین کہہ دیو اچھی آکھو آمین نہیں آواز نہیں ہے گج کے آکھو آمین شان تے آباد رکھے رب رحمان جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان جامعہ دا بانی کاری صادق رحمانی ہے جامعہ دا بانی کاری صادق رحمانی ہے جامعہ دا مدیر کاری صادق رحمانی ہے دینی اتے گزری ساری زندگانی ہے دینی اتے گزری ساری زندگانی ہے دینی اتے گزری ساری زندگانی ہے انہاں اتے رب سونا ہوئے مہربان جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان قاری خالد صاحب سانو بڑے ہی پیارے نے میرے برادر مکرم قاری خالد صاحب سانو بڑے ہی پیارے نے قاری خالد صاحب سانو بڑے ہی پیارے نے قاری ابو ذر میریاں اکھیاں دے تارے نے قاری ابو ذر میریاں اکھیاں دے تارے نے علامہ عبدالخالق کاردائے حق دا اعلان جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان آخری جملہ تے میرا سلام ہے بڑی محبت نال سماعت فرماؤ مرکز والے نے جلسہ کرائے جامعہ والے نے جلسہ کرائے سیڑھی بنان لئی سان لئی آیا ہے سیڑھی بنان لئی سان لئی آیا ہے یزدانی کے زدہ وسیل آباد ہے دکان جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان بچے بچیاں پڑھ دینے رب دا قرآن جامع رحمانیہ ادارہ علی شان جامع رحمانیہ ادارہ علی شان السلام علیکم